میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، سوہنا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم، سوہنا جو انگلی پاک اٹھاوے چند دو ٹکڑے ہو جاوے، سوہنا جو انگلی پاک اٹھاوے چند دو ٹکڑے ہو جاوے، عظمت دلاں وچ رچ جاوے، عظمت دلاں وچ رچ جاوے، دھوم زمانے وچ مچ جاوے، ہویا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، آمینہ مائی دلال محمد صلی اللہ آمینہ مائی دلال محمد، عبداللہ دا بال محمد، آمینہ مائی دلال محمد، عبداللہ دا چاند محمد، جس دی کوئی نہ مثال محمد، اپنی آپ مثال محمد، محمد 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 محمد، آمینہ مائی دلال محمد، عبداللہ دا چاند محمد، جس دی کوئی نہ مثال محمد، اپنی آپ مثال محمد، سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم، آمینہ مائی دلال محمد صلی اللہ علیہ وسلم، سوہنا اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم۔ السلام علیکم۔